کسوری کی یہ بات ہے، پھولوں کی برسات ہے، بی ایس اسلامک سینٹر دین کی اشاعت ہے۔ السلام علیکم ورحمۃ اللہ ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ بھئی ہیلو کی گل ہے؟ ربی اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ رب زدنی علما سبحانک لا علم لنا الا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ سبحان الله۔ أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه بسم الله الرحمن الرحيم۔ لقد سمع الله قول الذين قالوا إن الله فقير ونحن أغنياء سنكتب ما قالوا وقتلهم الأنبياء بغير حق
وَنَقُولُ ذُوقُوا عَذَابَ الْحَرِيقِ۔ صحابہ پاک کے مصطفیٰ نے حق کو کیا جگر دیا، صحابہ پاک کے مصطفیٰ نے حق کو کیا جگر دیا، بہر قوم بے دڑک سب نے مال و زر دیا، کسی نے سلسلہ دیا، کسی نے نصف گھر دیا، مگر عائشہ کے باپ نے دیا تو اس قدر دیا، خدا کے نام کے سوا جو کچھ تھا لا کے دھر دیا۔ صدیق یارو یاور محبوب کردگار، صدیق ہی سے ہے رسم محبت استوار، صدیق جب تلک کسی دل میں نہ آئیں گے اس دل میں نہ آئیں گے نبوت کے تاجدار، صدیق ہی خود ذات خدا نے کہا، صدیق ہی مصطفیٰ نے کہا، صدیق ہی علی المرتضیٰ نے کہا، لوگوں میں بھی کہتا ہوں صدیق صدیق ہے، جو نہ صدیق مانے وہ زندیق ہے۔ سامعین محترم، ہمہ قسم دی حمد و ثنا، تمام قسم دیاں تعریفات، تمجیدات، تسبیحات، تحلیلات، اکائی، تنہائی، یکتائی، کبریائی اللہ ملک العلام واسع، جڑا پوری کائنات دا خالق، مالک، رازق، داتا، گنج بخش، رنج بخش، لاجپال، غریب نواز، غوث اعظم، کائنات دے ذرے ذرے دا دستگیر ہے، علی کل شیء قدیر ہے، فعال لما یرید، نحن اقرب الیہ من حبل الورید، ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید، جدی ذات صفات کمالات دے اندر کوئی شریک نہیں، ازل تو کلہ ہے، ابد تک کلہ رہے گا، قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئے گی۔ درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ تو صاحباب نے میرے تو قبل جماعت دے ابھردے ہوئے نوجوان مولانا فیصل عثمان صاحب بڑے ہی اچھے انداز سے اپنے خیالات کا اظہار کر رہے ہیں۔ میں تو صاحبات دے سامنے قرآن دی ایک آیت مقدسہ پڑھی جس مقام دے اندر اللہ نے صدیق دی صداقت دا تذکرہ بیان فرمایا۔ صحابیت دا جڑا منصب ہے وہ بہت اچھا اور سچا ہے۔ قیامت تک بڑے بڑے علماء، خطباء، وکلاء، محدث، مجدد، مفسر پیدا ہون گے، لیکن قیامت تک نہ کوئی صحابی پیدا ہو سکتا ہے تو نہ کوئی نواں نبی آ سکتا ہے۔ اور پیغمبر دے چہرے نو ایک نظر دیکھنا ایک اتنا اونچا اور سچا عمل ہے۔ نبی علیہ السلام نے فرمایا کہ ایک بندے نو عمر نو مل جائے۔ حضرت نوح علیہ السلام دی عمر 1750 سال ہے۔ عمر نوح دے برابر
نمازاں پڑھے، روزے رکھے، صدقات و خیرات گئے، یہ عمر نو دی عبادت ایک پلڑے تے میرے صحابی دا کھڑے کھڑے میرے چہرے تے دیکھنا ایک پلڑے سبحان اللہ۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہما فرماندے نے تھوڑیاں پوری زندگی دیاں نیکیاں ایک پلڑے اور میرے صحابی نبی دے صحابی دی سواری دی قدمہ دی خاک ایک پلڑے پھر فرمایا کہ زندگی دیاں ساریاں نیکیاں ایک پلڑے صحابی دی ایک نیکی ایک پلڑے آقا فرماندے نے احد پہاڑ دے برابر سونا تھوڑا ایک پلڑے تے میرے صحابی دی جوان دی مٹھ جڑی ہے وہ ایک پلڑے صحابیت کا جڑا منصب ہے وہ بڑا ہی اونچا ہے۔ نبی علیہ السلام نے فرمایا لا تمس النار مسلما رانی او رعا من رعانی، لوگوں اس بندے نو جہنم دی آگ چھوئے گی بھی نہیں جنہیں ایمان دی حالت منو ویکھے۔ سبحان اللہ۔ پھر اتھی بس نہیں او رعا من رعانی، جنہیں میرے ابو بکر نو ویکھے ہے انہوں بھی جہنم دی آگ نہیں چھوئے گی، جنہیں میرے عمر نو عثمان و حیدر نو ویکھے ہے انہوں نو جہنم دی آگ بھی نہیں چھوئے۔ اور سلسلہ سیدی ایک حدیث ہے توبہ لمن رعانی توبہ او رعا من رعانی، توبہ ایک جنت درخت بھی خوشخبری دے دیو جنہیں ایمان دی حالت منو ویکھے قادی جنت دی تے انہوں بھی خوشخبری دے دیو جنہیں ایمان دی حالت میرے صدیق نو ویکھے رضی اللہ تعالی ہن جنہیں نبی نو ویکھ کے ایمان لے آندہ ہے یا دیکھیا انہوں جنت دی ایک دفعہ خوشخبری تے آقا فرماندے نے جنہیں منو بغیر ویکھن تو منے ہیں انہوں جنت دی 7 دفعہ خوشخبری دے دو۔ 7 دفعہ آسا ہن پیغمبر نو ویکھیا تو نہیں لیکن ساڈا یقین بالکامل کہ آپ اللہ دے سچے رسول نے، آپ تو بعد قیامت تک کوئی نبی نہیں آ سکتا۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ شخصیت ہے جنہ دی گواہی رب نے عرش معلا تو دیتی ہے۔ یہودیاں دا ادارہ ہے، ایک یہودیاں دا عالم دین واز کر رہے اس طرح ہی انہوں دا مرکز خچا کھچ پر ہے۔ حضرت ابو بکر اس دروازے دے اگوں نہیں گزر رہے ہیں، وہ کہہ رہے ہیں مسلمانہ دا رب فقیر ہے اسی غنی ہے۔ استغفر اللہ۔ حضرت ابو بکر اندر آئے، ایمانی غیرت نے جوش ماریا تے یہودیاں نو چیر دے ہوئے آکے یہودیاں دے عالم دے منہ تے تھپڑ مار دیتا۔ یہودی سارے کٹھے ہو کے نبی علیہ السلام کو آگے کہنے لگے جی تھوڑی عدالت چو انصاف ملتا ہے، اسی فیصلہ تھوڑے کو لے کے آئے ہیں، سانو انصاف چاہیے کہ تھوڑے یار غار ابو بکر نے ساڑھے عالم دین نو مارے ہیں، گل کی ہوئی؟ کوئی گل نہیں ہوئی۔ ابو بکر نو بلایا بھئی گل ہے جی انہاں دا عالم کہہ رہے اسی مسلمانہ دا رب فقیر ہے اسی غنی ہے۔ اللہ دے رسول میرے کو برداشت نہیں ہوئی، میں جا کے تھپڑ مار دیں۔ یہودیاں نے نہ ہے گل کہی نہیں،
یہودیت ساری ایک پاسے، کلا ابو بکر ایک پاسے. جدو اینی گل کہی آقا فرما دے نے ابو بکر گواہ ہے اللہ دے رسول گواہ تے کو نہیں میں کلا ہی سا. فرمایا جے گواہ نہیں ہے پھر تھپڑ کھان واسطے تیار ہو. یہ عدالت محمد دیئے تھے تے انصاف دے فیصلے ہوتے ہیں صلی اللہ علیہ وسلم. جدو اینی گل کئی عرش دے رب نو جلال آ گیا. فرمایا جبریل جاؤ قرآن لے کے چلے جاؤ. جو یہودی نے زمین تے آکیا من وانو دی گلو میں قرآن بنا کے محمد تے قلب اطہر تے نازل کر دیتا ہے. قیامت تک لوگ ممبر و محراب اور مساجد سے اندر قرآن پڑھتے رہیں گے، صدیق دی صداقت دے تذکرے کرتے رہیں گے. میں کیا صدیق دے کرانے والوں تھوڑی عظمت تے شان اتنی ہے. نبی یوسف تے الزام آیا دودھ پیندہ بچہ بولے ہے. امی مریم تے الزام آیا دودھ پیندہ بچہ بولے ہے. جریج ولی تے الزام آیا دودھ پیندہ بچہ بولے ہے. جدو صدیق اور صدیقہ تے الزام آیا عرش تو رب سچا بولے. پھر قرآن نازل ہویا ہے. سنیے قرآن توجہ ہے جے. لَقَدْ سَمِعَ اللَّهُ قَوْلَ الَّذِينَ قَالُوا إِنَّ اللَّهَ وَكِيلٌ وَنَحْنُ أَغْنِيَاءُ سَنَكْتُبُ مَا قَالُوا وَقَتْلَهُمُ الْأَنْبِيَاءَ بِغَيْرِ حَقٍّ وَنَقُولُ ذُوقُوا عَذَابَ الْحَرِيقِ. عربی گرامر دی روح نا جتھے گل بڑی اہم قیمتی آؤندی ہے نا اللہ انہوں لقد نہ شروع کر دے. لام تقید ہے تے قد تحقیق ہے. اور ذرا غور کرے آجے گل بڑی اہم ہے. لقد من اللہ علی المؤمنین. سبحان اللہ سبحان اللہ. لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن کانوا من قبل لفی ضلال مبین. کہتے اللہ فرماتے ہیں لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا عَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رَءُوفٌ رَحِيمٌ. کہتے اللہ فرماتے ہیں لَقَدْ رَضِيَ اللَّهُ عَنِ الْمُؤْمِنِينَ إِذْ يُبَايِعُونَكَ تَحْتَ الشجرة فعلم ما في قلوبهم فأنزل السكينة عليهم وأصابهم فتحا قريبا. اللہ فرماتے ہیں لَقَدْ صَدَقَ اللَّهُ رَسُولَهُ الرُّؤْيَا بِالْحَقِّ لَتَدْخُلُنَّ الْمَسْجِدَ الْحَرَامَ إِنْ شَاءَ اللَّهُ آمِنِينَ مُحَلِّقِينَ رُؤُوسَهُمْ. کہتے اللہ فرماتے ہیں لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ. کہتے اللہ فرماتے ہیں لَقَدْ سَمِعَ اللَّهُ
محبوب جی گل سن لو البتہ تحقیق اسا اینا دی اس بکواس نو عرش معلا تے سن لیا سونیا سنیا ہی نہیں سانا کتبو اسی قیامت تک انہوں لکھ کے قرآن بنا کے نازل کر دیتا ہے اللہ اکبر تے جڑے انبیاء نے یہ تے اگے بھی جھوٹے نے انبیاء نو نجائز قتل کر دے رہے نے وَنَقُولُ ذُوقُوا عَذَابَ الْحَرِيقِ میرے محبوبہ میرا ابو بکر سچا یہودی جھوٹے میں تے صدیق کنو آندے نے جیڑا کردار تے گفتار دا سچا ہوئے صادق دا معنی سچا ہوندہ ہے حضرت ابراہیم علیہ السلام نو اللہ نے صدیق آکھے ہے تے صدیق ایویں نہیں بندا ابراہیم دیاں بچپن تو لگ کے آخر تک ازمائشاں نے امتحان ہی امتحان نے ہر امتحان دے وچوں میرا خلیل 100 بڑا 100 نمبر لے کے پاس ہویا ہے پھر رب نے ادوں کیا ہے جدو پتر دے گلے تے چھری رکھی ہے تے رب بندے نے وَذْكُرْ فِي الْكِتَابِ ابراہیم انہو کان صدیقا نبیا ابراہیم نے رب نہ وفا کی تی صدیق بن گئے ابو بکر نے نبی نہ وفا کی تی صدیق بن گئے سبحان اللہ میں اگلے دن کراچی خیبر تک ہر جگہ تے بات میں کہ دنیا کائنات دے اندر ابو بکر دی زندگی دا ایک جھوٹ وکھا دے ابو بکر دی عمر 63 سال ہوئی ہے آقا دی عمر بھی 63 سال جس پھٹے تے غسل پہ پیغمبر نو دیتا گیا اسے تے ابو بکر نو دیتا گیا جیڑی چار پائی تے جنازہ نبی دا اسے چار پائی تے جنازہ ابو بکر دے نبی دنیا تو جا رہا گود صدیقہ دی ابو بکر دنیا تو جا رہا گود پھر بھی صدیقہ دی سبحان کوئی ایک جھوٹ ثابت کر دے نمبر 2 اور نبی 63 سال زندگی دے اندر ابو بکر تے ایک لمحہ بھی ناراض ہوئے ہون اوہی ثابت کر دے نمبر 3 کوئی دنیا دی ایسی جگہ وکھا دیو آقا گھر دی 4 دیواری چو باہر ہون صدیق نال نہ ہوئے کوئی وکھا پھر صدیق صرف فرشہ دے لوگاں ہی نہیں گیا عرش معلا دے فرشتے بھی صدیق آندے نے رب بھی صدیق آندہ میرا نبی بھی صدیق آندہ احد پہاڑ ہلن لگ پیا تے آقا فرماندے نے اس بت یا احد علیک نبی و صدیق و شہیدان کیوں صدیق تے نبی کٹھے نے جیڑیاں خوبیاں میرے پیغمبر چنے اوہی خوبیاں میرے ابو بکر چنے تو سا کہنا ہی وابیاں دلیل دے اٹھاؤ صحیح بخاری میرے پیغمبر نو کافرہ نے پتھر مارے آقا زخمی ہو گئے تے میرے پیغمبر گھر آوندے نے اما ختیجہ اپنے سر دی چادر ساڑ کے سواز زخمہ چ رکھ دیاں نے تے نال گیا دیاں نے کلا واللہ لا یخزیک اللہ ابدا میرے محبوبہ اللہ تھانو کدی ضائع نہیں کرے گا انک لتصل الرحیم وتحمل
تحمل الکلا وتکسب المعدوم وتقری الضعیف وتعین علی نوائب الحق. سونیا تسی صلہ رحمیاں کرن والے، کما کے لوکاں نو کھوان والے، تسی لوکاں دی مدد کرن والے، تسی مہمان نوازیاں کرن والے، حق دا ساتھ دین والے. یہ صفتاں کنے بیان کیتیاں نے اما ختیجہ نے. تے ایک پاسے ویکھ لو میرے ابو بکر مکہ چھڈ کے جا رہے نے، ہجرت وا کردے جا رہے نے. ابو بکر مکے تو باہر نکلدے نے، اگے ابن دگنا کافراں دا سردار ملدا ہے. آندا ہے ابو بکر کتھے جا رہے ہیں؟ ابو بکر آندے نے تیری قوم نے تنگ بڑا کر چھڑیا ہے، میں ہن مکہ چھڈ کے جا رہا ہاں. انہیں ابو بکر نو ابن دگنا کافران دے سردار نے ابو بکر نو بازو تو پکڑ لیا ہے تے مکے دے چوک چلائے ہوندے نے. آندے نے مکے والے ہو میں ابو بکر نو امان دینا ہاں. تے دجے نمبر تے مکے والے ہو ایسے بندے نو کٹ دے ہو. انکا لتصل الرحیم وتحمل الکلا وتکسب المعدوم وتقری الضعیف وتعین علی نوائب الحق. اوہ جیڑیاں صفتاں ابن اما ختیجہ نے نبی دیاں بیان کیتیاں نے، اوہی صفات ابن دگنا نے ابو بکر دیاں بیان کیتیاں نے. نعرہ تکبیر، شان صدیق اکبر، شان صدیق اکبر، مولانا حافظ یوسف مسروری صاحب، مولانا حافظ یوسف مسروری صاحب. ابو بکر کون ہے؟ آقا فرماتے نے جتھوں سورج طلوع ہوندہ جتھے ڈوبدہ پوری کائنات دے اندر ابو بکر نالو افضل ہے ہی کوئی نہیں. سبحان حضرت عمر بن عاص آندے نے محبوب جی سب تو زیادہ پیار تھانو کدے نال ہے؟ فرمایا عائشہ دے نال ہے. محبوب جی مرداں دے وچوں کدے نال ہے؟ فرمایا ابو بکر دے نال ہے. محمد بن حنفیہ حضرت علی دے بیٹے نے حدیث بخاری چے آندے نے ابا جی دنیا دے اندر حضرت علی نو انہاں دے بیٹے آندے نے ابا جی دنیا دے اندر سب تو افضل کون ہے؟ فرمایا میرے پترا ابو بکر. سبحان ابا جی پھر فرمایا عمر ہے. یہ نہیں آکھیا سب تو افضل میں ہوں. حضرت علی نو بھی ابو بکر نہ بڑا پیار سی. 2.5 سال تک علی نے نمازہ ابو بکر دے پیچھے پڑھیاں. 10 سال تک عمر دے پیچھے، 12 سال تک عثمان دے پیچھے. اگر ناراضگی سی پھر 24.5 سال حضرت علی نمازہ کتھے پڑھتے رہے. حضرت علی بھی آندے نے عرش معلا دے فرشتے ابو بکر نو صدیق آندے. ایک روایت باب فضائل ابی بکر صحیح بخاری دے حاشیے چ حدیث لکھی ہے. کمال درجے ابو بکر و شخصیت جنہیں کفر دے دور چوی شرک نہیں کیتا، جنہیں گمراہی دے دور چ شراب نہیں پیتی، جنہیں گمراہی دے دور دے اندر جوا نہیں کھیلیا، بدکاری نہیں کیتی. باپ دا معبد خانہ ابو قحافہ دا بت پے نے اگے کھانے رکھے نے. آندے نے ابو بکر تو اینا بتان دی پوجا کر میں اٹھا واسطے چارہ لے کے ہونا وہاں. حضرت ابو بکر دے سامنے بت نے اگے کھانے پے نے. آندے نے اللہ تاکلون کھاندے کیوں نہیں ہوئے؟ تو میں کہا آج کل دا مولوی ہوتا انہیں آپ کھا جانے بھی ناز اینا دے لگ رہا ہے. کھاندے کیوں نہیں؟ کوئی جواب نہیں آیا. ابو بکر آندے نے میرے کپڑے پھٹے نے کپڑے دے دیو، پھر بھی جواب نہیں آیا. ابو بکر آندے نے منو بھوک لگی ہے روٹی کھوا دیو، پھر بھی نہیں بولے. ادھر ابراہیم صدیق نے
بتاں دیاں لتاں باواں بھن دتیاں ادھر ابو بکر صدیق نے بتاں دیاں لتاں باواں بھن دتیاں سر لا دیتے بعد باپ آندا ویکھیا آن کے معبد خانے چ تبدیلی آئی ہے اینو تبدیلی آندے جی وہ پتر ہے جی نیر مارے آئی ابا جی میں نہ کو روٹی منگی ہے نہ نہیں دیتی کپڑے منگے نہیں دیتے نہ نو کیا کھاندے کیوں نہیں پھر بھی نہیں بولے منو گسا آیا میں انہاں نو مارے ہے ہن ابا جی انہاں نو کہو منو مارن فرمایا پتر بڑے بھلے مانس نے کسے نو کچھ آندے ہی نہیں پھڑ کے گھر لے گئے اپنی بیوی ام خیر نو آندے نے ویکھ تیرے پتر نے کی نیر ماریا ہے کی ہویا ہے انہیں بتاں دیاں لتاں باواں توڑ دتیاں نے تے ام خیر آندیاں نے وے ابو کو ہوا جڑے اپنیاں توڑا بیٹھے نے انہاں ساڈیاں کی جوڑنیاں نے تے نال کی آندی ہے ام خیر آندی ہے ابو کو حافا انہوں کچھ نہ آکھی جدن انہیں پیدا ہونا سی منو آواز آئی سی ام خیر میں تینوں آج پتر لگا دین جدا عرشہ تینا صدیق رکھ دیتا ہے فرشہ تینا عتیق رکھ دیتا ہے صدیق اور عتیق عتیق کو دو آندھنے جڑا جہنم تو ہمیشہ آزاد ہوئے صدیق کو دو کہیں دینے جڑا کردار گفتار دا سچا ہوئے ابو بکر کو دو آندھنے جڑا نیکیاں دا باپ ہوئے کوئی دنیا دی نیکی ایسی نہیں جڑی صدیق چ موجود نہ ہوئے صحیح مسلم آقا ممبر دے چڑھے نے مسجد ایویں ہی کھچا کھچ پری ہے آقا فرماندے نے من منکم الیوم صائمن او میرے صحابیوں کون ہے جنہیں آج نفلی روزہ رکھے ہے فقام ابو بکر سبحان ابو بکر رضی اللہ تعالیٰ نو کھڑے ہوئے اللہ دے رسول میں رکھے ہے فمن تابع منکم الیوم جنازتن کون ہے جنہیں کسے مومن دا جنازہ پڑے ہے ابو بکر کھڑے ہو کے آندے نے اللہ دے رسول میں پڑے ہے فرمایا کون ہے من آدھا منکم الیوم مریضن کون ہے جنہیں کسے بیمار دی تیمارداری کی دیئے پھر پورے مجمع چو کلا صدیق اٹھے ہے چھوڑیا میں کی دیئے آقا فرماندے نے فمن اطعم منکم الیوم مسکینا کون ہے جنہیں کسے مسکین نو کھانا کھلایا ہے ابو بکر کھڑے ہو کے آندے نے اللہ دے رسول میں کھلایا ہے آقا فرماندے نے ابو بکر 4 کم لے کر کے آیا ہے جنت دا ٹکٹ محمد کو لو لے جا میرے نبی نے زبان نبوت چو ابو بکر نو 27 مرتبہ جنتی آکے 27 مرتبہ آج کوئی بکواس کردہ ہے پونکدہ ہے تو دے پونکڑنا صدیق دی شان چھ فرق تے نہیں ہوتا بولو محبوب دے پہلے یار دا تینو شان سنیں دا ہاں ایک پھول سائیں دے گلزار دا خوشبو ورتیں دا ہاں ہے لقب صدیق عتیق ازلا تو سائیں درفیق تک نظر ونج دربار دا ستا کول وخیندہ رل روزے و باہر آنا اسا کوثر تے مل بینا اسی کول محل دلدار دا دوری مول نہ سیندہ
جڑے نبی نو دی کشتی چ بہ گئے وہ جنتی نے تے جڑے نبی دے روضے چ سو گئے بولو اونا دے جنتی ہون جی شک کر دے ہو وزیر ارشاتے ہے نے دو وزیر فرشاتے ہے نے دو دوویں نال نبی دے رہیں دے تو پاویں پیٹ تے پاویں رو تیرے پٹنا کوئی فرق نہیں پڑتا میں قربان جاوا ابو بکر تیری عظمتوں قرآن کی کہہ رہے ہیں من النبیین والصدیقین والشہداء والصالحین قرآن چ پہلا نمبر نبی دا دوجا نمبر صدیق دا ایمان چ پہلا نمبر نبی دا دوجا نمبر صدیق دا آنا اگے آنا اسلام چ پہلا نمبر نبی دا دوجا نمبر صدیق دا سفر حضر چ پہلا نمبر نبی دا دوجا نمبر صدیق دا اس تو اگے آنا بدر چ پہلا نمبر نبی دا دوجا نمبر صدیق دا احد چ پہلا نمبر نبی دا دوجا نمبر صدیق دا حنین چ پہلا نمبر نبی دا دوجا نمبر صدیق دا ہجرت چ پہلا نمبر نبی دا دوجا نمبر صدیق دا امامت چ پہلا نمبر نبی دا دوجا نمبر صدیق دا اس تو اگے آنا خطابت چ پہلا نمبر نبی دا دوجا نمبر صدیق دا سخاوت چ پہلا نمبر نبی دا دوجا نمبر صدیق دا تلاوت چ پہلا نمبر نبی دا دوجا نمبر صدیق دا پھر منو کہن دے سفر حضر چ پہلا نمبر نبی دا دوجا نمبر صدیق دا آقا دے مسلح تے بھی پہلا نمبر نبی دا دوجا نمبر صدیق دا ممبر تے بھی پہلا نمبر نبی دا دوجا نمبر صدیق دا قبر چ بھی پہلا نمبر نبی دا دوجا نمبر صدیق دا حوض کوثر تے پہلا نمبر نبی دا دوجا نمبر صدیق دا تے جنت چ بھی پہلا نمبر نبی دا دوجا نمبر صدیق دا تکبیر شان صدیق اکبر شان صدیق اکبر مولانا حافظ یوسف مسروری صاحب میرے بھائی میرے آقا فرماندے نے قیامت نو جنت دے 8 دروازیاں نے جنوں پکارنا ہے وہ ابو بکر ہوئے گا جنت تا ہر دروازہ بول کے کہے گا ابو بکر میرے چو داخل ہو تو ابو بکر دے ایمان تے شک کرنا ظالم چل ابو بکر غالنا خیال کر علی دے امام والی ویکھ لے حضرت جعفر تیار حضرت علی دے پائی نے رضی اللہ تعالی جنگ موتا شہید ہوئے اینا دی بیوی اسماء بنت امیس بیوہ ہو گئی پورے مدینے چلی نے نظر ماری بیوہ پاپی واسطے رشتہ پسند آیا تے ابو بکر دا آیا اور اسماء بنت امیس کل 9 پہنا نے یہ ایک پہن حضرت عباس دی بیوی دوجی امیر حمزہ دی تیسری امیر معاویہ دی چوتھی پہن جڑی ہے ستیلی ہے میمونہ بنت حارث آمنہ دے لال دی بیوی جدو ابو بکر دنیا تو گئے پھر ایسے ہی اسماء بنت امیس نے نکاح کنے کیتا ہے حضرت علی نے کیتا ہے اور محمد بن ابی بکر حضرت ابو بکر دے بیٹے اجے دودھ پیندے چھوٹے سن اور پھر او ابو بیٹا ابو بکر دے پالیا علی نے وے رضی اللہ تعالی عنہ کوئی پوچھن والا پوچھتا علی یہ بیٹا تیرا فرمایا نہیں بیٹا ابو بکر دے پالدا علی ہے پھر ایسے ہی اسماء بنت امیس نے نکاح علی نے کی ہن ابو بکر حضرت علی دے ہم زلف جعفر تیار دے ہم زلف امیر معاویہ دے ہم زلف عباس دے ہم زلف امیر حمزہ دے ہم زلف آمنہ دے لال دے بھی ہم زلف علی دا پیار دیکھئے فاطمہ دنیا تو فوت ہون لگیاں نے فاطمہ فرما دیا نے علی میرے جان تو بعد میرے کردار میری عادتاں دی مالک میرے ونگو زدہ زہد تے تقوی عورت میں دس دینیا نکاح تسی کر لو حضرت علی آندے نے فاطمہ کیڑی عورت ہے فرمایا میری بڑی بیان جڑی ہے زینب دی بیٹی امامہ
علی نے فاطمہ دے فوت ہون تو بعد دوجا نکاح کدے نہ کیتا ہے؟ امامہ نا۔ امامہ کون ہے؟ میرے نبی دی نواسی ہے۔ جدو بدر فتح ہویا ہے، نبی مال غنیمت تقسیم کر رہے نے، آپ دی گود دے اندر ایک لڑکی چھوٹی بچی کھیل رہی ہے، او دا نام امامہ ہے، نبی دی نواسی ہے، میرے پیغمبر دا نواسا امامہ دا پائی جدا نا علی ہے۔ جدو مکہ فتح ہویا ہے، نبی دے کندیاں تے کھلو کے جن نے کعبۃ اللہ دے بت لائے، وہ نبی دا نواسا حضرت علی ہے، ابو العاص دا بیٹا ہے، زینب دا بیٹا ہے۔ اگر نبی دی بیٹی ایک سی، پھر علی دی دجی بیوی امامہ کون سی؟ پوچھو۔ اگر علی نو اختلاف سی، علی حضرت علی دیا 9 بیویاں نے، 9 مختلف اوقات۔ علی دے کر بیٹا پیدا ہویا، فاطمہ فوت ہو گئی، آقا دنیا تو چلے گئے، ابو بکر بھی چلے گئے، بیٹا پیدا ہویا، نام رکھیا محمد۔ دوسرا بیٹا پیدا ہویا، نام رکھیا ابو بکر۔ تیسرا بیٹا پیدا ہویا، نام رکھیا عمر۔ چوتھا بیٹا پیدا ہویا، نام رکھیا عثمان۔ پھر 5واں بیٹا پیدا ہویا، نام رکھیا عباس۔ پوچھن والا پوچھتا ہے علی چاچا سب تو پیچھے بیگانے اگے، فرمایا جنہاں نو رب نے اگے کیتا ہوئے علی انہاں نو کیویں پیچھے کر سکتا ہے؟ حضرت حسن دی شادی ہوئی، بیٹا پیدا ہوئے، ابا جی نام فرمایا ابو بکر۔ دوجا بیٹا فرمایا عمر، تیسرا بیٹا فرمایا عثمان۔ حسین دے کر بیٹا پیدا ہوئے، نام رکھیا، ابا جی نام فرمایا ابو بکر۔ ابا جی پتیجے دا نام ہی ابو بکر، پائی دا نام ہی ابو بکر۔ فرمایا حسین پتر علی چاند ہے جس کار چلی داخل ہوئے کہ ابو بکر کھیلتا نظر آئے۔ تو آنا اختلاف سی۔ جنازہ مسجد نبوی چاہیا ہے، فاطمہ دا جنازہ پہ ہے تے علی رضی اللہ تعالیٰ عنہ کھڑے نے، ایویں دھیان مار صدیق دے نظر نہیں آ رہی۔ بھئیہ مڈیاں نے منو بڑا پریشان کیتا ہے، جڑے بچے نے نا یہ نا بہت پریشان کیتا، کوئی آ رہا ہے کوئی جا رہا ہے۔ آئیے جنازہ مسجد نبوی چلے آندہ کیا کدا حضرت فاطمہ الزہرا، کتاب کشف الغمہ فی معرفت العین۔ حضرت علی نے نظر ماری نا ابو بکر پیچھے کھڑے، فرمایا ابو بکر اگے آؤ، فرمایا جنازہ پڑھاؤ، فرمایا نہیں بیوی تیری ہے بیٹی نبی دی ہے تھوڑا زیادہ آگے۔ فرمایا علی بڑا دل کرتا ہے ابو بکر میں جنازہ پڑھاوا، لیکن کی کرا نبی دی ایک حدیث میرے کان چ گردش کر رہی ہے کہ جس امت چ ابو بکر موجود ہوئے کوئی دوجا مسلح تے نہیں کھلو سکتا۔ آقا فرماتے ہیں قیامت دن رب جلال چون گے، غیظ و غضب چون گے، جدو میرا ابو بکر سامنے آئے گا میرے رب دا غصہ ٹھنڈا ہو جائے گا۔ قیامت نو ابو بکر آن گے، اللہ اپنے فرشتیاں نو کہن گے نا عمل صدیق دے تولو در خلد برید کھولو، نا عمل صدیق دے تولو در خلد برید کھولو، ریا دین تو سب کچھ واردہ اج قرض لہندہ ہاں، محبوب دے پہلے یار دا تینو شان سنیندہ ہاں۔ سبحان اللہ۔ ابو بکر کون شخصیت نبی دی زندگی دے 2 سفر تاریخی نے، بے باقی بے شمار، ایک معراج دا ایک ہجرت دا۔ معراج دے سفر دا ساتھی جبریل بنے ہیں، ہجرت دے سفر دا ساتھی صدیق بنے ہیں۔ فرمایا جبریل جاؤ میرے محبوب نو لے کے، اللہ کندے آدھے لے آوا، جبریل دا 600 پارے۔ فرمایا جبریل تیرے چینی ہمت جرت نہیں تو نبوت دا وزن کندیاں دے چک رہے، یہ جرت مل سکتی ہے عائشہ دے باپ صدیق نو مل سکتی ہے۔
ہائے ہائے پھر جبریل سدرۃ المنتہا دے ساتھ چھٹ گیا ہے. آقا فرماتے نے ابو بکر سدرۃ المنتہا تے جبریل دی بس ہو گئی سی. محبوبہ اور جبریل سی اگر صدیق ہوندا مر جاندا تھانوں کلیا نہ چھڑدا. ہن ہجرت دے سفر دا ساتھی چاہیے. فرمایا محبوب جی معراج دے سفر دا ساتھی تیرے دروازے تے چل کے آیا ہے تے ہجرت دے سفر دے ساتھی دے گھر تساں آپ چل کے جانا ہے. دوپہر دا ٹائم جگہ دے پیر نے دروازہ کھڑکایا ہے. اندو آواز آئی ہے کون؟ فرمایا میں محمد صلی اللہ علیہ وسلم. آقا فرماتے نے اندر تشریف لے ہونا. ابو بکر آتے نے میرے پیغمبر اندر داخل ہوئے. ابو بکر تھوڑا جہا علیحدہ ہو میں تیرنا کو خاص گل کرنا چاہ رہا. بچیاں تو علیحدہ. ابو بکر کی آتے نے محبوبہ میرے بچیاں چ بہ کے گل کرو مر جان گے تیرا راز آؤٹ نہیں کرن گے. نبی دا پورا کرانا ہی نبی دا ہمراز صدیق دا پورا کرانا. ادھر آقا آئے ادھر کیا علی نبی میرے بستر تے سو جا. مکے والے دی امانتہ واپس کر کے میرے پیچھے مدینے آ جائیں. علی نو پوچھنے والا پوچھتا علی نیند آ گئی. فرمایا بستر نبی دا سی نیند تے ہونی سی. ہائے ہائے کہنے لگا ویکھیا ہی بستر نبی دا اتے علی ستا ہے تے علی پا کے میں کہا علی میں با وضو ہو کے علی دا نام لے رہے. علی نبی دے بستر تے نام ہی سوئے علی تاوی پاک بستر تے سون نہ پاک نہیں بستر پاک اتے سون والا علی بھی پاک. میں بستر کیوں پاک اتے نبی ستا ہے. جس بستر تے نبی سو جائے وہ بستر پاک اتے علی سو جائے علی پاک. تو میں کہا جدی گوچ بستر والا خود سو جائے سبحان اللہ وہ پاک نہیں. بولو ادھر نیند آ گئی ادھر تے نیند بھی نہیں آئی. سپ ڈنگ مار دے تے ابو بکر دیاں اکھاں چوں آنسو ڈگ دے نے تے چہرہ مصطفیٰ تے ڈگ دے نے. گود صدیق دیئے سر مصطفیٰ دے النظر الہ وجہ رسول اللہ. محبوبہ کھا میریاں انتے تک دا میں تھوانو رواں. میں کیا صدیق تیری عظمت دے کیا کہنے. کسے نے نبی نو مکے دیاں گلیاں چل دیاں ویکھے ہے. کسے نے نبی نو مدینے دیاں گلیاں چل دیاں ویکھے ہے. کسے نے نبی نو خطبہ دیندیاں ویکھے ہے. کسے نے پیغمبر نو کھانا کھاندیاں ویکھیا. کسے نے میرے پیغمبر نو بدر دے میدان چ لڑدیاں ویکھیا. کسے نے میرے نبی نو احد دے میدان چ زخمی حالت چ ویکھیا. اے صدیق تیری عظمت دے کیا کہنے. تو نبی نو ویکھیا تے اپنی گود چ لٹا کے ویکھیا. سبحان اللہ ریا تک دا زلفاں یار دیاں جس لذتاں چکیاں پیار دیاں. اور جدی جنو سب ول ول کے ڈنگ مارے پیرے دار دیاں کیا باتاں نے. آقا دیاں سر گود چے حافظ ابن حجر مکی آندے نے یفتح القرآن فی الرحل. ایویں لگتا ہے جویں ریل چ قرآن کھلے ہے. اللہ اکبر کبیرہ. ریل ابو بکر دی گود قرآن نبی دا سارے. اللہ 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 ویکھ لو ادھروں کالا ناگ ڈنگ ماردا ہے آنسو چہرہ مصطفیٰ تے ڈگ دے نے. تے میں کیا ابو بکر کہندا ہوئے گا دل نبی دے نظارے کولو رج دئی نہیں. سبحان اللہ
سونا ایہو جہا جگ وچ لبدا ہی نہیں ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن کسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں ہائے ہائے کسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں ریا صدیق یار مدنی تے نال ڈنگ مارے کالا ناگ اڈی چوک دئی نہیں نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ یوسف سروری صاحب زندہ باد ڈنگ مارے کالا ناگ اڈی آکھے آپ خدا جبریل تو جا میرے نبی نو لے آ فلک سجدہ ہی نہیں سبحان اللہ ابو بکر تیری عظمت کیا کہنے محبوب فرماتے نے ابو بکر اللہ نے کیا ہے صدیق نو نال لے جا مکہ چھڑ کے مدینے چلے جاؤ ابو بکر آتے نے سمانی یا رسول اللہ دے رسول میرا نام لے کے آکھے ہے فرمایا ہاں صدیق تیرا نام لے کے آکھے ہے اللہ دے رسول آرڈر کر یار صدیق تیاری ساڈی ازلاں تو اے یاری ہجرت دی منزل باری ساڈی ازلاں تو اے یاری میری حاضر آقا جانے جد جان کرا قربانے میرے وس وچ نہیں انکاری ساڈی ازلاں تو اے یاری میرے پیغمبر دیاں تلیاں پھٹ گئیاں پیر سج گئے کیوں سج گئے پیرن تیرے ہن کس لئی کندے میرے تیری بن جاواں اسواری ساڈی ازلاں تو اے یاری اللہ کوڑے نو پوج دے کوڑے دے اتے نہیں پہندا تھلیوں دی ننگ دے کیوں اے جی ایک کوڑا حسین دے میں کیا مولوی ایڈا وڈا جھوٹ مارے آئی ایڈا جھوٹ ہے جو میں بلی نو آکھو اوٹ ہے میرا حسین مکے دے وچو اوٹ تے بہ کے کربلا چ گیا ہے کوڑے تے گیا ہی نہیں میرے کو دلائل موجود ہے میرے حسین کوڑے تے نہیں گئے اوٹ تے گئے نے چل تیری من لینا ماں ایک کوڑا او نہیں جدے تے حسین سوار ہویا ہے جس سواری تے نبی دا نواسا سوار ہوئے او دے تھلیوں ننگنا اتے نہیں بیندہ تے جدے کندیاں تے نبی خود سوار ہوئے انہوں گالاں کڑنے بولی شرم نہیں ہوندی کالا ناگ ڈنگ مار دیں آنسو چہرہ مصطفیٰ تے ڈگے اکھاں کھولیاں فرمایا یار کی ہویا ہی میں کیا ہوں منظر کیسا ہوگا جدو آقا فرمانے ان کے یار کی ہوئی وہ چھانگے مانگے والے ہو 1,44,000 صحابہ دے وچوں قرآن نے جس صحابیت دا اعلان کیتا ہے وہ صرف ابو بکر صدیق فیض یقول لصاحب اور جدیاں 4 پیڑیاں صحابی نے باپ صحابی خود صحابی بیٹا صحابی نواسا صحابی وہ صرف ابو بکر آقا فرماندے نے صدیق پریشان نہ ہو سونے کالے ناگ نے ڈنگ مارے ہے آقا فرماندے نے ابو بکر پریشان نہ ہو دارو شفا بھی نہ لیے ابو بکر دی ایڑی تے لب لائی علی دی آنکھ تے لائی
ایک آندا ہے جو فرق اکھ تے اڈی دا وہی فرق شان علی تے صدیق دا میں کہہ دیا کچا وڈو نہ اس ملنگ دیا نو کہو ٹر کے وکھا بول دے میں کیا تینوں سمجھ نہیں آئی علی دی اکھ تے کیوں لگی ابو بکر دی اڈی تے کیوں لگی فرمایا علی میں لب تیریاں اکھاں تے لا کے ٹر چلیا ابو بکر دی اڈی تے لا کے ٹر چلیا اینا اکھاں نہ ابو بکر دے پیراں ول ویندا جائیں جو ابو بکر کردا جائے تو ہی کردا جائیں سبحان اوہ ابو بکر نو بھی علی نہ بڑا پیار سے حضرت ابو بکر دیاں کنیاں بیویاں نے 4 بیٹے کنے نے 3 بیٹیاں عبد الرحمن عبداللہ تے محمد بن ابی بکر 3 بیٹے اسماء عائشہ ام کلثوم 3 بیٹیاں ہن اگے آؤ ذرا بڑے دھیان نہ سنیا جی چھوٹا جا مسئلہ ہے عبد الرحمن دی شادی ہوئی بیٹی پیدا ہوئی نام رکھیا اسماء بہن دے نام محمد بن ابی بکر دی شادی بیٹا پیدا ہویا نام کی رکھیا محمد بن ابی بکر نام رکھیا قاسم مدینے دا فقہ جو بہت بڑا فقہ قاسم ابو بکر دا پوتا ہے تے اسماء ابو بکر دی پوتی ہے انہیں نہ دوہاں دی شادی ہوئی بیٹا پیدا ہویا جدا نہ رکھے بیٹی پیدا ہوئی جدا نہ رکھیا ام فروا ام فروا دی شادی علی دے بیٹے حسین حسین دے بیٹے زین العابدین دے بیٹے امام باقر نہ ہوئی ام فروا دے بطن جو ایک بیٹا پیدا ہوئی جدا نہ ہے جعفر صادق جعفر نے پوچھا تو صادق کیوں آندے نے انہوں نے کیا ولدتنی ابو بکر مرتین ابو بکر نے مجھے 2 دفعہ جنم دیتا ہے ابو بکر میرا دادا بھی ابو بکر میرا نانا بھی حضرت اسماء واللو نانا اسماء واللو تے محمد بن ابی بکر قاسم واللو دادا ہے نانا بھی ہے دادا بھی ہے ہن جعفر دی شادی ہوئی بیٹا پیدا ہویا نام رکھیا ہوتا موسیٰ کاظم دی شادی ہوئی بیٹا پیدا ہویا نام رکھیا علی رضا دی شادی ہوئی بیٹا پیدا ہویا نام رکھیا نکی دی شادی ہوئی بیٹا پیدا ہویا نام رکھیا تقی دی شادی ہوئی بیٹا پیدا ہویا نام رکھیا حسن عسکری دی شادی ہوئی بیٹا پیدا ہویا نام رکھیا محمد جڑا شیعہ دا 12واں امام ہے جڑا غار چ چھپیا ہے جن نے قرب قیامت ہونا مہدی بن کے انہاں دے عقیدے دے مطابق ساڈے عقیدے دے مطابق نہیں ساڈے عقیدے دے مطابق جن نے مہدی ہونا ہے او دا نام محمد بن عبداللہ ہوئے گا نام بھی نبی دا ولدیت بھی نبی دی ہوئے گی لیکن اے کہندے نے جن نے 12واں امام غار چ چھپیا ہے لوگوں تیری کتاب النجم الثاقب علامہ نوری طبرسی لکھدا ہے کہ جن نے 12واں امام نے ہونا ہے نام او دا محمد ہوئے گا لقب او دا مہدی ہوئے گا کنیت او دی ابو بکر ہوئے گی 7 امام 12 دے وچوں نا 7 جعفر صادق موسیٰ کاظم علی رضا نکی تقی اگے حسن عسکری محمد یہ 7 امام نے ابو بکر دے دوتے بھی نے پوتے بھی نے ابو بکر نو گالاں کڈنا ظالمہ ایمان تے شک کرنا پھر اپنے 12 امام تے پورے کر بول دے رہے اور دنیا دا کوئی ذاکر اس بات نو رد بھی نہیں کر سکتا پاوے ایران چلے میرے بھائی آؤ مسلک اہل حدیث سنیے اس واسطے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آنسو چہرہ مصطفیٰ سے ڈگے ٹھنڈے میرے آقا علیہ السلام نو نیم گرم لگے یار کی ہویا ابو بکر کیا دے ہر مشکل سر تے چاسا میں لگیاں توڑ نباسا میں صدقے لکھ لکھ واری ساڑی ازلا تو یاری
کی پسروری کرے بیانے پیا دسدا خود قرآن صدیق دی کار گزاری ساڈی ازلاں تو اے یاری الحمدللہ رب العالمین والتقین والصلاة والسلام علی عباد المرسلین کیا ہو اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعين واجعلنا للمتقين اماما اللهم اشف مرضانا ومرضى المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات سارے ساتھی کھانا کھا کے پھر اٹھنا ہے کھانا کھان تو بغیر نہیں جانا کہو جی ٹھیک ہے کھانا کھا کے پھر مسجد چو اٹھنا ہے کھانا تھوڑے واسطے پکا ہے لہذا سارے ساتھی کھا کے جایا جی مہربانی تھوڑی دیکھو نالے تھوڑا مہربانی کہن دے نالے تھوڑا روٹی کھوان دے بیٹھے رہا جی اٹھے کوئی نہ رب حبلی من الصالحین ربنا اغفر لنا ولاخواننا الذین سبقونا بالایمان ولا تجعل فی قلوبنا غلا للذین آمنوا ربنا انک رؤوف الرحیم اللہ جتنے مسلمان بیمار نے صحت عطا فرما جنہیں دکھی لاچار نے دکھ دور فرما جنہیں پریشان نے پریشانیاں دور فرما جنہیں دنیا تو چلے گئے انہاں دی بخشش فرما اللہ ساڈے حالات تے رحم فرما ساڈے گناہاں نوں درگزر فرما ساڈیاں نیک تمنا آرزوئاں پوریاں فرما میرے اللہ اس ملک پاکستان چ امن پیدا فرما اسلام دا بول بالا اسلام دا چرچا تے غلبہ فرما میرے اللہ جو سنیا سنایا عمل دی توفیق عطا فرما اللہ جتنے مسلمان دنیا تو چلے گئے اللہ انہاں دی بخشش فرما میرے اللہ جنہیں میرے دوست احباب بزرگ ماما بہنہ بیٹیاں یا اللہ انہاں دا آنا قبول فرما دنیا آخرت دیاں نعمتاں مالا مال فرما جنہ دا ساتھیاں نے دوستاں نے بچیاں نے پروگرام کروایا اللہ قبول فرما ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم سبحان ربک رب العزت عما یصفون والسلام علی المرسلین والحمدللہ